مہربانی۔ میری زر دے غلاماں توں جند چھٹ گئی، جعلی خاصاں تے عاماں توں جند چھٹ گئی۔ متھا ہکے دے در تے جدن ٹیکیا، میری گھݨیاں سلاماں توں جند چھٹ گئی۔ مہربانی جناب۔ او تاں خاصاں توں وی خاص ہن، توں تاں عاماں توں وی عام۔ عشق دے دعوے نہ کر، توں غلاماں دا غلام۔ عشق دے دعوے نہ کر، او تاں خاصاں توں وی خاص ہن، توں تاں عاماں توں وی عام۔ عشق دے دعوے نہ کر، توں غلاماں دا غلام۔ اور سادات دا مجمع ہے، سید برادری کافی وچ ہے۔ سید واسطے ہک شعر ہے کہ سید تاں سجدا ہے نال سجدے، ادا کریندا ہے کمال سجدے۔ سید تاں سجدا ہے نال سجدے، ادا کریندا ہے کمال سجدے۔ کنہاں دی ٹکراں دے مل نہیں پوندے، کنہاں دے بݨدن مثال سجدے۔ کنہاں دی ٹکراں دے مل نہیں پوندے۔ سید تاں سجدا ہے نال سجدے، ادا کریندا ہے کمال سجدے۔ کنہاں دی ٹکراں دے مل نہیں پوندے، کنہاں دے بݨدن مثال سجدے۔ اور جس در تے حاضر ہویا ہیں انہاں دے واسطے کہ ولی رب تائیں جاوݨ دے رستے دسیندن، بڑے مہنگے سودے اے سستے چا دیندن۔ ولی رب تائیں جاوݨ دے رستے دسیندن، بڑے مہنگے سودے اے سستے چا دیندن۔ اے لجپال لگیاں دی انج لج پلیندن، جو چوراں نوں قطباں دے درجے چا دیندن۔ اے لجپال لگیاں دی انج لج پلیندن، جو چوراں نوں قطباں دے درجے چا دیندن۔ اور پیسے دے معیار تے اج اچیاں شاناں بݨ گئیاں۔ پیسے دے معیار تے اج اچیاں شاناں بݨ گئیاں۔ چڑیاں واسطے ٹاہݨیاں تیراں کماناں بݨ گئیاں۔ چڑیاں واسطے ٹاہݨیاں تیراں کماناں بݨ گئیاں۔ کوئی پراہݨا بݨ کے رحمت آوندا نہیں بوہے اتے، بیٹھکاں جس دیاں قاسم دکاناں بݨ گئیاں۔ مہربانی، مہربانی، مہربانی جی۔ ہک باذوق بندے دی جیہڑی داد ہے نا، او 1000 بندے توں بہتر ہے۔ پیسے دے معیار تے اج اچیاں شاناں بݨ گئیاں۔ چڑیاں واسطے ٹاہݨیاں تیراں کماناں بݨ گئیاں۔ کوئی پراہݨا بݨ کے رحمت آوندا نہیں بوہے اتے، بیٹھکاں جس دیاں قاسم دکاناں بݨ گئیاں۔ تے ہک دوہڑا جی اس ینگ جنریشن دے نذر، جیہڑے آہدن بابا چپ کریں نا، کری بندیاں نوں گل کرن۔ دوہڑا جی، میاں سخاوت صاحب میرے بڑے محسن، بڑے بھائی، بھائی غلام مرتضیٰ شاہ اور عاشق حسین صاحب دے مرحوم دے، اللہ انہاں دے درجات بلند کرے۔ انہاں اس زمانے دے ساڈے دوست ہن اور اے ساڈے پرانے سارے دوست بیٹھے ہن۔ ہک بڈھڑے گل ہک کرنی ہائی، ایہا سوچ سچیندا رہندا ہے۔ پیر فدا حسین۔ ہک بڈھڑے گل ہک کرنی ہائی، ایہا سوچ سچیندا رہندا ہے۔ اس پتر نوں مت ہک دیوݨی اے، شودا لفظ جڑیندا رہندا ہے۔ اس پتر نوں مت ہک دیوݨی اے، شودا لفظ جڑیندا رہندا ہے۔ اور اونوں مت دی لت دا علم وی ہے۔ اونوں مت دی لت دا علم وی ہے، تاں وی قاسم دیندا رہندا ہے۔ اولاد نوں فائدے دیوݨ دے دھنگی جتن کھٹیندا رہندا ہے۔ اور اسے دے اگلا دوہڑا اس دے جواب وچ کہ ہائی آخری ویلا بابے دا، پتہ پتر نوں چل نہ سگیا۔ ہائی آخری ویلا بابے دا، پتہ پتر نوں چل نہ سگیا۔ ساری زندگی گل سمجھاوݨ دا، دس پیو نوں ول نہ سگیا۔ ساری زندگی گل سمجھاوݨ دا، دس پیو نوں ول نہ سگیا۔ تے ہائی قاسم باپ وصیت کرنی، ہائی قاسم باپ وصیت کرنی، دے پتر ہک پل نہ سگیا۔ اوہدے کن اچ ہینڈ فری آہی، سݨ پیو دی گل نہ سگیا۔ اوہدے کن اچ ہینڈ فری آہی، سݨ پیو دی گل نہ سگیا۔ اور ہک شعر تہاڈی نذر کہ عدل گھر وچ کر نوں سگیا، ستھی ایں چودھار دا۔ عدل گھر وچ کر نوں سگیا، ستھی ایں چودھار دا۔ کیوں شریعت ہتھیں لینا ایں، امتی بݨ سرکار دا۔ اور دھی دا حق توں مار کے جاگیر دینا ایں پتر نوں۔ دھی دا حق توں مار کے جاگیر دینا ایں پتر نوں، مڑ وی آہنا ایں ٹل ونجے تیتھوں غضب جبار دا۔ اور ہک غزل دے دو تن شعر اچھا جی، بیٹے دی فرمائش ہے پرانی۔ اے چن میری من، ایڈے فخر نہ کر، کسے دینہہ چانن کھسوا ویسیں۔ بڑی مہربانی۔ اے چن، تہاڈے زمانے دا دوہڑا ہے۔ اے چن میری من، ایڈے فخر نہ کر، کسے دینہہ چانن کھسوا ویسیں۔ نہ چمک کے ٹپ اس نگری توں، ایویں گرن دی زد اچ آ ویسیں۔ تے اتھے ہور ہک فرشی چن رہندا ای، جدوں نال اس دے ٹکرا ویسیں، یا توں فلک تے آون چھڈ دیسیں، یا او قاسم شہر ولا ویسیں۔ بڑی مہربانی۔